اور کتے میرا باپ مینوں نظر نہیں آ رہا. ایو ہی مہینہ سی جون دا مہینہ سی. اللہ نے میرے باپ نو اس دنیا تو بلا لیتا نا. 10 جون نو میرے باپ فوت ہوئے نا. اللہ کو اکبر. اللہ میری رائتا قسمت دے سوچتے نے یہ اللہ پاک دے معاملے نے. اللہ کو اکبر. اللہ 10 ابراہیم خلیل کتے صاحب عمران کلیم کتے اور ساڑھے ہادی نبی کریم کتے پڑھ لا الہ الا اللہ. اے دوستان تیاری کر لیں آپ ویکھدا نہیں پیائیں آپ مئی دے مہینے چوں علماء دی ایک جماعت اللہ نو پیاری ہو گئی ہے. اللہ اکبر. اللہ اکبر. اشہد ان لا اشہد ان لا اشہد ان محمد رسول اللہ. اشہد ان محمد حی علی الصلاۃ. حی علی الصلاۃ. حی علی الفلاح. حی علی الفلاح. اللہ اکبر. اللہ اکبر. لا
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره. پھر کہو جب اعلان والے جدو اللہ پاک نو موت دے کے تے قبر دے اندر داخل کر دین گے. پھر جدو اللہ پاک چاہن گے اینو قبر چوں کڈ کے تو دوبارہ زندہ کر دین گے. ہر قسم دی حمد و سلام اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ سارے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. ساتھیوں بزرگوں بھائیوں میں تواڈے سامنے آج دے خطبہ جمعہ دے اندر 30ویں پارے دے وچوں سورہ عبس دیاں 2 آیتیں مبارکہ پڑھیاں ہیں. اللہ مالک کے دعا گم اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں اللہ پاک سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. ساتھیوں آج جڑی دنیا ہے نا اے عارضی دنیا آ دل لگانے دی جگہ نہیں. اللہ پاک کریم جنہوں پیدا کیتا ہے انہیں جانا ہی جانا ہے اور جڑا جمے ہیں انہیں مرنا ہی مرے ہیں اور جڑا بنے ہیں انہیں ٹہنا ہی ٹہنا ہے. دعا کرو اللہ سانو آخرت دی فکر توفیق عطا فرمائے. آخرت اے دی فکر ساڑے دلان جو پیدا فرما دے. آج تھوڑی جی طبیعت بھی ٹھیک نہیں. دعا کرو اللہ پاک صحیح معنی جو بیان کرن دی توفیق عطا فرمائے. ساتھیوں
یہ دنیا عارضی ہے، آ دنیا دھوکھے دا گھر ہے، مچھر دا بارے۔ اللہ اکبر اللہ، یہ جیڑا بھی آیا ہے نا، چاہے وہ غریب ہے تاوی اتھے نہیں رہا، چاہے وہ امیر ہے تاوی اتھے نہیں رہا، چاہے وہ وڈیرا ہے تاوی وہ نہیں رہا، چاہے وہ چھٹیرا ہے وہ بھی نہیں رہا، جے نیک ہے وہ بھی دنیا تے باقی نہیں، جے باد دے وہ بھی دنیا چھوڑ کے چلا گیا ہے۔ حتیٰ کہ اللہ پاک نے اپنے پیغمبرانوں میں رخصت نہیں دیتی کہ وہ دنیا تے باقی رہ سکن، ہر جانی یہ دنیا چھاڑ کے چلی گئی۔ اللہ اکبر اللہ۔ اور اللہ پاک نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جڑا قرآن نازل کیتا ہے نا، یہ قرآن کہندا ہے کل نفس ذائقۃ الموت۔ اے دنیا دے لوگوں سن لو، اے جہان والیوں سن لو، اللہ سنیا کی پہ کہندے جے، اللہ پاک فرماندے نے ہر بندے نے مرنا ہی مرنا، ہر بندے نے جہان چھڑنا ہی چھڑنا، آ دنیا تو جانا ہی جانا ہے، آ دنیا نو خار باد کہنا ہی کہنا، اپنے رشتے داراں ہی چھڑنا، اپنے پیر پراواں ہی چھڑنا، اپنے بیلیاں سجناں ہی چھڑنا۔ اللہ پاک فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ہر بندے نے مرنا ہی مرنا۔ تے بابا جی ان کر کے ترجمہ کرتے ہیں اوے الف اس جہان دیاں تندیاں تو، اوے الف اس جہان دیاں تندیاں تو، اور چرخے چنگ چگیریاں چک گئیاں، انت خاک دے وچ سما گئیاں، اور چوگاں جدوں اناج دیاں مک گئیاں، اور گل لگی جد ویل دے بوٹڑے نوں، اور لگراں سک دیاں سک گئیاں، اور شریف یار سب ایک دن کوچ کرنا، اور شکلاں لک دیاں گئیاں۔ ادھر اللہ پاک فرماندے پہنے کل نفس ذائقۃ الموت، اے دنیا دے لوگوں ہر بندے نے مرنا ہی مرنا ہے، آج جگان چھڑنا ہی چھڑنا ہے، آج دنیا تے کوئی بھی باقی نہیں رہا، آج دنیا تے کسی نے بھی ہمیشہ ہمیش نہیں رہنا، آج دنیا تے دل لگا کے نہیں رہنا۔ اللہ کو اکبر اللہ۔ اللہ پاک کی تینج کر کے اعلان کر دے پہنے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اللہ پاک فرماتے ہیں اور جیڑا میں تہاڈا ٹائم لکھ دیتا ہے، جڑی میں تہاڈی زندگی لکھ دیتی ہے، انہیں 70 سال جینا ہے، انہیں 70 سال ہی جینا ہے۔ اللہ پاک فرماتے ہیں جڑی میں تہاڈی عمر بنا دیتی ہے، آج جڑی میں چابی چلا دیتی ہے، اے جدوں ٹائم آ جائے گا اے اگے تے پیچھے نہیں ہو سکتی، اور جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، اور تیرے کمر لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے جائے جانے، اور نبزارین حکیمام دے ہاتھ پڑیاں، گولی موت والی سینے چون ٹھوک جانی، اور جڑی بیوی تیرے سر تے کلول کرے،
اور جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے اور اج لاش نو ویکھ کے ڈر نہ لگی روندی دیاں اکھیاں چوں ہنج سک جانی اور جڑے بچیاں نو لاڈ لڈاوندا رہیوں اور جڑے بچیاں نو لاڈ لڈاوندا رہیوں سونے سونے کپڑے سیلا پوندا رہیوں اور اج پٹیاں تو ریڑاں چوگ دینے تقدیر خدا دی نوک جانی اور سامنا ہمت ہار بئی ویکی لوڑا نہ تتیا مار بئی اور بس آ گئی بس آ گئی وچ زندگی مک جانی اور دیرا پیغام آونا تے پتہ بھی کوئی نہیں لگنا ادھروں موت دا سنیوا آونا پتہ بھی کوئی نہیں لگنا اے دنیا تے بڑے بڑے آئے تے چلے گئے دنیا تے بڑے بڑے عظیم لوگ آئے تے چلے گئے حتیٰ کہ انبیاء بھی چلے گئے نا ایک دن میرا ممی تے تو ہی چلے جانا ہے اللہ کو اکبر اللہ سوچ سوچ کسے بات ہوں اجے ویلا موجودی اجے ساما موجود نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار فرماتے ہیں اذا امسیتا فلا تنتظر الصباح اور جدو شام پہ جان پھر سویرہ دا انتظار نہ کریا کرو آپ فرماتے ہیں اذا اصبغتا فلا تنتظر المساء پھر جدو صبح ہو جائے پھر شام دا انتظار نہ کریا کرو اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں اس من سے ذاتی کا نیمارا دی کام آپ فرماتے ہیں اپنی صحت نو اپنی مرض تو پہلے پہلے غنیمت جان لو یعنی نیکیاں کر لو اللہ پاک نو راضی کر لو اپنے رب نال تعلق جوڑ لو اپنے رب دے نال اپنا ناتا مضبوط کر لو آپ فرماتے ہیں آپ فرماتے ہیں سے گاتا کالی مرادی کام آپ فرماتے ہیں اپنی صحت نو موت تو پہلے غنیمت جان لو اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان لو اپنی زندگی چو اللہ نو راضی کر لو رو رو کے اپنے رب نال تعلق قائم کر لو اگلے جہان اللہ تو رون تو بچا لوے گا دعا کرو اللہ رون دی توفیق عطا فرمائے اللہ دے سامنے رویا کرو اپنی موت نو یاد کریا کرو اپنی قبر نو یاد کریا کرو موت نو یوں ہی بندہ یاد کرتا جڑا سیانا ہوئے قبر نو یوں ہی بندہ یاد کرتا جڑا سیانا ہوئے نبی پاک دا دربار لگا ہویا ہے آپ بیٹھے ہوئے نے ایک بندہ آ گیا آ کے میرے مصطفیٰ نو کہندا سونے آپ فرماتے نے کی بات ہے کہندا میں نو دسو سیانا بندہ کون ہے عقل مند بندہ کون ہے ذہین تے فتین بندہ کون ہے آپ فرماتے نے جگاں دے پیر نبی بیان کردے نے اے میرے کولو پوچھن والے سن لے اکثر لموت ذکرام جڑا بندہ اپنی موت نو یاد کردا ہے اپنی قبر نو یاد کردا ہے لما بعدہ استعدادا پھر بعد تو اندیاں تیاریاں بھی کردا ہے ایک قبر دی تیاری بھی کردا پیا اینوں پتہ میں دنیا تو جانا ہی جانا اتے کنے بھی سال رہ لواں آخر تا اللہ پاک کو جانا ہی جانا آخر تا قبر تو جانا ہی جانا اندہ کیتا کیے نی جندے زمان بریے تیری کی ذات نی جندے زمان بریے تیری کی ذات نی ایک دن اونی تینوں قبر وچ رات نی قبر وچ پیاں نہ کوئی پوچھے گا واسنی
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸੰਗ ਤੂੰ ਪ੍ਰੀਤ ਲਗਾਈਆ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨੋਂ ਅਹਿਮਦ ਸਰਵਰ ਨੂੰ ਆਈਆ ਤੇ ਕਹਿੰਦੇ ਕੀ ਨੇ ਓਏ ਬੜੇ ਬੜੇ ਸੋਹਣੇ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਆਏ ਨੀ ਬੜੇ ਬੜੇ ਸੋਹਣੇ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਆਏ ਨੀ ਜੇ ਵੀਰਾ ਤੈਨੂੰ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਨਾ ਦੱਸ ਨਾ ਅਬਦੁਲ ਹਮੀਦ ਹਜ਼ਾਰਵੀ ਰਹਿਮਤੁल्लाह ਅਲੈਹ ਕੀਤੇ ਦੱਸ ਨਾ ਅਬਦੁਲ ਰਸ਼ੀਦ ਹਜ਼ਾਰਵੀ ਰਹਿਮਤੁल्लाह ਅਲੈਹ ਕੀਤੇ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਅਬਦੁਲ ਰਸ਼ੀਦ ਹਜ਼ਾਰਵੀ ਵੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਪਏ ਜਾਂ ਬਾਬਾ ਇਕਰਾਤ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਯahya ਰਸੂਲ ਨਗਰੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਪਏ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉल्लाह ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਪਏ ਇਹ ਦੱਸ ਨਾ ਵੀਰਾ हजरत मौलाना यूनुस भट्ट साहब नजर नहीं आते पे हजरत मौलाना रहमतुल्लाह रब्बानी साहब नजर नहीं आते पे हजरत मौलाना इनामुल हक साहब नजर नहीं आ रहे हजरत मौलाना अब्दुर्रहमान दयानवी साहब नजर नहीं आ रहे अयाद नहवी साहब नजर नहीं आ रहे जी बड़े बड़े सोने इस दुनिया ते आए नी आ गई मौत उठ विशान उठाए नीम आन के कईयां इते दिल लगाए नीम और कब्रां विच दबे किसे चात ना पाईया चिट्ठी आसमानों अहमद सरवर नू आईया चिट्ठी आसमानों अहमद किते अल्लाह पाक गन करके ऐलान करदे पैने कुल इन्नल मौतल्लज़ी तुफिर्रून मिनहुम फ़इन्नहु मुलाक़ीकुम सुम्मा तुरद्दूना इला आलिमिल ग़ैबि वश्शहादा फ़युनब्बिउकुम बिमा कुन्तुम तामलून। अल्लाह पाक फरमाते ने आ जड़ी मौत को भजदे पै जे आ दुनिया दे लोगों जिते मर्जी भज जाओ मौत को नहीं बच सकते। वो बंदा बच सकता नहीं बच सकता। अल्लाह ने तो चैलेंज किया है ना। अल्लाह फरमाते ने ऐनमा तकूनु युदरिकुमुल मौत और जितने भी होंगे मौत होते ही आ जाएगी। वलौ कुंतुम फी बुरूजिम मुशय्यदा अपने आप को हिफाजती कलियां चो बंद कर लो ते मौत होते भी आ जाएगी। अपने आप को हिफाजती दस्तियां चो बंद कर लो मौत होते भी आ जाएगी। जो मर्जी कर लो मौत ने आना ही आना। अल्लाह पाक फरमाते ने कुल इन्नल मौतल्लज़ी तुफिर्रून मिनहुम फ़इन्नहु मुलाक़ीकुम। अल्लाह फरमाते ने जड़ी मौत को नस दे पै जे तुसीं इहदे कोल नस नहीं सकते भज सकते कोई नहीं पढ़ सकता। दुआ करो अल्लाह नेक मौत नसीब फरमाए। मरना तो है ना आ जान छड़ना ही चढ़ना आ दुनिया फानी है। अल्लाह जानता है तुसी सारे मेरे समेत कब्रां दा माल बैठे जी कब्रां नूं आबाद करना है ना। अल्लाह अकबर अल्लाह इस करके तो कहने वाला कहता नई मौत किसे नूं छोड़ दीजे और नई मौत किसे नूं छोड़ दीजे और चुन चुन के कलियां तोड़ दीजे और मुख प्यारियां वल्लों चमोड़ दीजे पढ़ ला इलाहा इल्लल्लाह और कर याद कबर दियां कंधां नूं और कर याद कबर दियां कंधां नूं। तेनू तेरे बेली बड़े याद ने तेनू तेरे सज्जन बड़े याद ने तेनू तेरे रिश्तेदार बड़े याद ने और जिते जाके हज़ारां साल रहना हो कब्र याद कोई नहीं। जिते मरण तो बाद हमेशा हमेशा रहना वो कब्र याद नहीं।
اوے کر یاد قبر دیاں کنਧਾਂ ਨੂੰ اوے رکھ یاد کفن دیاں بنداں ਨੂੰ اور چھڑ جانائی زن فرزندانو پڑھ لا الہ الا اللہ اور فانی چاند دن جاگے اتے جی گنے اور فانی چاند دن جاگے اتے جی گنے اور پھر موت پہ اللہ پی گنے اور سب یار مسافر تھی گنے پڑھ لا الہ الا اللہ جے گیرہ تینوں اجے بھی سمجھ نہیں آئی نا آج تینوں سمجھا دیا اور 10 ابراہیم خلیل کتھے او 18 دا نبی دا باپ ایک روایت جو آدھا 80,000 نبی ایک روایت جو آدھا 18,000 پیغمبر اللہ پاک نے حضرت ابراہیم دی نسل جو پیدا فرما دیتے نے اور 10 ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے ایتا بڑیاں دور دیاں باتاں نے آپس دے اندر ہی نگاہ مار کے ویگنا کتے تینوں اپنا ویر نظر نہیں آ رہا ہوئے گا آپس جو ہی نگاہ مار کے ویگنا کتے پرا نظر نہیں آ رہا ہوئے گا اوہ ماں جایا پرا نظر نہیں آ رہا جن دے نال زندگی کو داری نام جن دے نال بچپن کو داریا نام جن دے نال جوانی کو داری نام اللہ کو اکبر اللہ اپنے اندر ہی نگاہ مار کے بیگ کتے باپ نظر نہیں آ رہا ہوئے گا نام او باپ جڑا چک کے تینوں بازار لے کے جایا کرتا سی نام او باپ جڑا تینوں کھڑایا کرتا سی نام جڑیاں مٹھیاں بولیاں بولیا کرتا سی نام لاڈ لٹایا کرتا سی نام آج جو باپ بھی نظر نہیں آ رہا ہوئے گا اللہ کو اکبر اللہ اور دیرائیتاں بڑیاں دور دیاں باتانے آوے گنا میں نو کتے علامہ شہید نظر نہیں آ رہے کتے ابھی برہمان یزدانی نظر نہیں آ رہے کتے حضرت مولانا محمد حسین شیخو پوری نظر نہیں آ رہے کتے میں نو حضرت ولی کامل یا یادیر میر محمدی صاحب نظر نہیں آ رہے اللہ کو اکبر اللہ اور کتے میرا باپ میں نو نظر نہیں آ رہا ایو ہی مہینہ سی آج جون دا مہینہ سی اللہ نے میرے باپ نو اس دنیا تو بلا لیتا نام 10 جون نو میرے باب الفوت ہوئے نام اللہ کو اکبر اللہ اور دیرائیتا قسمت دے سوف دینے ایتا اللہ پاک دے معاملے نے اللہ کو اکبر اللہ اور 10 ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے اور 8.5 نبی کریم کتے پڑھ لا الہ الا اللہ اے دوستان تیاری کر لیں آویگ دا نہیں پیائیں امید مہینے چون علماء دی ایک جماعت اللہ نو پیاری ہو گئی ہے ہاں مہینے دے اندر نا آج جڑا گزر کے گیا ہے بلکہ جانتا پہ ہے آج جون میں شروع ہے علماء دی ایک جماعت جید علماء 12-13 علماء اللہ نو پیارے ہو گئے پتہ لگ گئی کوئی نہیں اور بیرا ایک دن تیرا تے میرا بھی پتہ نہیں لگنا ایک دن تیرا تے میرا بھی خبر نہیں لگنی پتہ ہو تو لگن گے جدو اعلان ہو جائے گا فلان چودھری صاحب فوت ہو گئے فلان سردار صاحب فوت ہو گئے فلان نمبردار صاحب فوت ہو گئے اللہ کو اکبر اللہ لوگی کہن گے انہیں تاسی ملے سام انہیں تاسی کٹھے بیٹھے سام کئیاں دے بارے چنگیاں گوائیاں ملن گیاں کئیاں دے بارے مندیاں گوائیاں ملن گیاں اور ویرا جانا تا ہے گئی ہے گائے دعا کر اللہ نیک موت نصیب فرما دے جانا ہے نا تو کئیاں دے بارے گوائیاں مل دی ہیں اسی انہیں کٹھی نماز پڑھی ہے اسی انہیں کٹھا جمعہ پڑھیا انہیں کٹھی نماز پڑھی ہے جمعہ پڑھیا کٹھے بیگ قرآن پڑھیا تو کئیاں دے بارے پتہ ہی کہ گوائیاں مل دی ہیں اسی انہیں جناب میلہ ویک کے آئے ہیں انہیں فلاں کا کنجر ویک کے آئے ہیں دعا کرو اللہ نیک موت نصیب فرما دے اللہ بری موت کرو محفوظ فرما لے تو گوائیاں بھی نا اللہ دے دربار تو انہوں نے بھی شمار کیتا جانتا ہے اللہ اکبر اللہ سرکار ایک دن تشریف فرمانے ایک جنازہ گزرے ہم آپ علیہ السلام دے صحابہ نے دی تعریف کی تھی آپ فرماندے نے واجہ بطلہ خو
تے واجب ہو گئی. تھوڑی جا ٹائم گزریا نا ایک اور جنازہ گزریا سرکار دے صحابہ کے بڑا گندا بندہ سی. آپ فرماتے ہیں واجہ بد لگو. صحابہ کہتے ہیں سونیا ان دے بارے بھی وہ گل کہیے ان دے بارے بھی وہ گل کہیے. آپ فرماتے ہیں پہلے دی تسی تعریف کیتی فَأَسْنَوْا عَلَيْهَا خَيْرٍ ان دی تعریف کیتی اللہ پاک نے تہاڈی گواہی قبول فرما کے اندے تے جنت واجب فرما دیتی ہے. اور دوسرے دے بارے تسی برے الفاظ کہنے سرکار فرماتے ہیں برے الفاظ دی وجہ کر کے اللہ پاک نے جہنم واجب فرما دیتی ہے. حضرات دعا کریا کر اللہ نے ایک موت متھے لا دے. مرنا طے گئی ہے اعلان ہو گیا. ہن جناب تیرا حال کی ہونے والا ہے تیرے نال حال کی ہوئے گا نا. آ تیرے گل دے کپڑے بھی اتار لیتے جان گے. آ تیری ہتھاں دی کڑی بھی اتار لیتی جائے گی. تیرے کناں دیاں والیاں بھی لا لیتیاں جان گیاں. گلے دا ہار بھی اتار لیتا جائے گا نا. اے بھی رات نو الف ننگیاں کر کے پھٹے دے اتے پا دیتا جائے گا نا تے غسل دیتا جائے گا نا. مسئلہ تا انجے اپنے غسل دین اپنے پیارے غسل دین کیونکہ میت دیاں کوئی چیزاں لکاونیاں ہوندیاں نے جڑا میت دین ایباں تے پردہ پا دیندا ہے اللہ ایندے ایباں تے پردہ پا دیندے نے. اللہ ساڑھے تے بڑی باہر نکل کے نا دس دینا ہے لوگاں نو فلاں ایبسی ہیں فلاں ایبسی. اللہ اکبر اللہ. لوگی تو مردیاں نو ہی نہیں نا چھڑ دے. جڑا مر جائے بھائی انہوں تا چھڑ دیا کرو. زندہ تا چلو گل ہوئی لوگی مردیاں نو بھی معاف نہیں کر دے. دعا کرو اللہ اس قوم اللہ ہدایت نصیب فرمائے. آپ غور کرے آجے غور. غسل دیتا جا رہے ہیں غسل دیتا جا رہے ہیں. اللہ کو اکبر اللہ. غسل دین تو بعد پھر کی ہوئے گا نا اے پھر دیکھ کے غسل گل وچ کفنی چاپائیا. پھر دیکھ کے غسل گل وچ کفنی چاپائیا. لے ویرا تیری ایوئی کمائیا. چھوڑ کے چلے تینوں پہنا تے پائیا. کسے بھی ساس کی تانگیم این کر کے غسل دے دیتا ہے. اور لٹے دے دو کپڑے اونا دے نال تینوں غسل دے دیتا اونا دے نال تینوں کفنی پہنا دیتی گئی ہے. اللہ کو اکبر اللہ. اے دنیا تے بوسکیاں پان والا ون سمنے سوڑ پان والا انہوں اولا کپڑا پسند ہی نہیں آندا نا. آئینوں ہلکے جا کپڑے چوں کفن دے دیتا گیا ہے. چار پائن کر کے کر دے سین چو رکھ دیتی گئی ہے. آباد لان والا آباد لاندا ہے. ان آخری بار کر لو ان آخری بار زیارت ان مڑ آکھن زیارت کر لو. آخری بار جے مڑ آکھن زیارت کر لو. آخری بار جے دیر نہ کریو اس دیم قبر تیار جے. آن کے ویکن اسنوم دوست تیار جے. ویکن پیارے پیارے تائیں ادھروں اعلان ہو جاندہ ان آخری بارے نو ویک لونا. اندے بچیاں نو کہہ دیتا جاندہ آج بابے نو آخری بار ویک لونا. آج تو بعد بابے دی شکل نو تسی ترسو گے. آج تو بعد باپ دی تصویر نو ترسو گے. آج تو بعد توانو توڑا باب نظر نہیں آونا. آج تو بعد توانو توڑا پیارا نظر نہیں آونا. آج تو بعد توانو توڑا پرا نظر نہیں آونا. اللہ کو اکبر اللہ. اللہ کو اکبر اللہ. ان جناب اندی میت تیار ہو گئی ہے. اپنے بھی ویک دے پہنے بیگانے بھی ویک دے پہنے مرد بھی ویک دے پہنے عورتاں بھی ویک دے پہیاں نے. اللہ کو اکبر اللہ. اور حالت کی ہے مائی بیچاری اس دی کبھی گو جاوے گی. مائی بیچاری اس دی
کبھی کو جاوے گی بیوی بچاری اس دی ڈاڈے دکھ اٹھاوے گی مار کے تت مت بال ورچاوے گی یا کرے گی نکاح اور تائیں تے کہندے کی نے اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا گالی ڈر پیا آمدا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لگاوندا ٹوٹ گئے رشتے دور تائیں سارے رشتے ٹوٹ گئے اللہ ہن جناب نا آواز لگ جاندی جلدی کرو قبر تیار ہو گئی ہے سارے جناب اینو موڑیاں تے چکے آیا جناب گاہ دی طرف لے گئے جنازہ پڑھایا جا رہے ہیں جڑے پیارے نے رو رو کے دعا مانگ دے پہنے جنہاں نو پیار بوتے نے رو رو کے اللہ دے سامنے اے دعا کر دے پہنے اللہ ساڑے فلانو معاف کر دے اللہ ساڑے فلانو معاف کر دے اہندے نہیں مغفرت دیاں دعاواں ہوندیاں پیاں نے اللہ سونیا ساڑا اہندے نال بڑا پیار سی اللہ انہوں معاف کر دینا دعاواں جنہاں دا پیار بہتا ہے اے دعاواں بھی بہتیاں کر دے پہنے اور ویراج نماز جنازہ دیاں دعاواں یاد کرے کر اے آخری تحفہ ہوتا ہے جڑا تو مسلمان پرانو دینا انہوں یاد کرے کر تے دلوں دعاواں کرے کر اللہ کو اکبر اللہ ان نماز جنازہ بھی پڑھا دیتا گیا ہے این کر کے چار پائی قبرستان نو جا رہی ہے لوکی کہندے نے پرے ہٹ جاؤ میت آ رہی ہے رستہ دے دیو میت آ رہی ہے اور ویرا تیرا نا ہی ختم ہو گیا لوکی اے نہیں کہندے ایم این اے ہوندہ پیا ہے ایم پی اے ہوندہ پیا لوکی کہندے نے پرا ہٹ جاؤ میت آ رہی ہے تیرا نام ہی مو گیا اللہ کو اکبر اللہ چار پئی قبرستان پہنچ گئی ہے تے قبر والا معاملہ بڑا اوکا ہے دعا کرو اللہ قبر دی کاٹی آسان فرما دے وے حضرت عثمان غنی رضی اللہ کو تعالی ایک کون عثمان ہے سرکار نے نا ایک ہی جگہ سے بیٹھ کے کئی باری فرمایا محضر عثمان معاملہ بعد اليوم اے لوگوں آج تو بعد عثمان کوئی بھی نیکی نہ کرے تاوی میرا عثمان جنتی ہے حضرت عثمان نا این کر کے قبرستان جاندے نا چیخا نکل جاندی ہیں عثمان رون لگ پہندے پوچھن والا پوچھتا حضرت تو انوتا نبی پاک نے گرنٹی دے دیتی ہے تو اڈی جیب چوں اللہ پاک نے جنت دا ٹکٹ پا دیتا اینا کیوں رومتے جے عثمان کہندے نے لوگوں آگ قبر والا معاملہ بڑا اوکھا ہے قبر آخرتیاں کاٹیاں چوں پہلی کاٹیے جے بندہ ایتھے کامیاب ہو گیا نا جے ایتھے کامیابیاں مل گیا اللہ آگے بھی کامیاب فرما دیں گے جڑا ایتھے قابو آ گیا اللہ اکبر اللہ تو کتنے یاد آ گئے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ایک کون سعد ہے اللہ دے پاک پیغمبر دا صحابی صاحب اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت سعد دی رگے عقل چون تیر لگانا نبی پاک علیہ السلام دے صحابی دی رگے عقل چون تیر لگا خون بہندا پیا خون رکدا ہی نہیں پیانا نبی علیہ السلام نے حضرت سعد دا خیمہ مسجد نبی دے اندر لگوا دیتا آپ علیہ السلام بار بار جا کے حضرت سعد دیاں تماداریاں کر دے پہنے حضرت سعد دیاں یادتاں کر دے پہنے او بھی ویلے آ گئے حضرت سعد فوت ہو گئے حضرت سعد دنیا نو چھوڑ کے چلے گئے اور ویرا میں تینج کہنا ماں میرے نبی دے کولوں سعد دنیا تو چلے گئے اللہ کو اکبر اللہ دے پاک پیغمبر نے حضرت سعد دے کفن دفن دا انتظام کیتا میرے نبی نے آپ جنازہ پڑھایا آپ فرماتے نے دنیا دے لوگوں سن لو حاد اللذین تحرک لگ العرش میرا ساتھ فوت ہویا میرے ساتھ دی روح جدوں سمانہ نو گئی ہے اللہ پاک دارش خوشی دے نال چومن لگ پہ
اللہ پاک دا عرش بھی میرے صاحب دا استقبال کرتا پہ وَفُتِحَتْ أَبْوَابُ السَّمَاءِ اللہ پاک نے صاحب دے فوتوں تے اسمان دے دروازے کھول دیتے ہیں سات فوت ہویا اسمان دے دروازے کھول گئے نے سات فوت ہویا جنت دے دروازے کھول گئے نے آپ فرماتے ہیں وَشَهِدَهُ سَبْعُونَ أَلْفًا مِّنَ الْمَلَائِكَةِ اے لوگوں سن لو سات دے جنازے دے نال اللہ پاک نے 70,000 فریضہ نازل کر دیتا 70,000 فریضہ حضرت سات دے جنازے دے نال اتریا اللہ کو اکبر اللہ پھر جنازہ پڑھان والا نبیاں دا سردار سارے جہان دے جنازے پڑھان والے کٹھے ہو جان نبی پاک نے جڑا ایک باری اللہ کو اکبر کیا اون دے مقام نو نہیں پہنچ سکتے میرے نبی نے آپ جنازہ پڑھایا نا آپ نے آپ نہ دلایا نا آپ فرماتے ہیں نبی پاک دل فاد جا سنے نسائی پڑھ کے ویکھ لے ویرا جے میرے تو یقین نہیں ہو مسند احمد پڑھ کے ویکھ لے آپ فرماتے ہیں لقد زمتن میرا ساتھ جدوں قبر چوں گیا ہے قبر نے ساتھ نو بھی کٹیا آپ فرماتے ہیں اگر قبر کسی نو چھوڑ دی میرے ساتھ نو ضرور چھوڑ دین دی ثم فرجا منہ آپ فرماتے ہیں تھوڑا جا کٹ کے انہیں ساتھ نو چھوڑ دیتا ہے نا آپ فرماتے ہیں جے قبر کسی نو چھوڑ دی ساتھ نو ضرور چھوڑ دین دی نا پر ویرا قبر نے ساتھ نو ہی نہیں چڑھیا اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دام قبر مروڑے جیویں کولو مروڑ دام گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دام سب کچھ پن دیوے بچے کچھ نہیں چھوڑ دام جینا بچاوے اللہ سائیں قبر والا معاملہ بڑا ہوگا اندھی چار پئی قبرستان پہنچ گئے اللہ کو اکبر اللہ ان قبر جو لادی تا گیا ہے نا پیرا والی سائڈ تو اندھے سر نو قبر دے اندر داخل کرنا چاہیے دا اے میرے نبی دا طریقہ ہے نا پیرا والی سائڈ تو اندھے سر نو اندر داخل کرنا چاہیے دا اللہ کو اکبر اللہ اندھے ہوتے اٹھا لگا دیتیاں گئیاں نے انہوں سوڑی جی سامی جو بند کر دیتا گیا ہے نا انہوں شاک دے اندر بند کر دیتا گیا ہے نا ہوتے سلیپا رکھ دیتیاں گئیاں نے اٹھا لگا دیتیاں گئیاں نے کہن والا گئندم اور خیال کری کوئی چیت باقی نہ رہ جائے کوئی جناب دریچہ باقی نہ رہ جائے کوئی سراغ باقی نہ رہ جائے اور مٹی گو گو کے اتے لگا دے پہنے پتھر رکھے جا رہے ہیں پھر اتے مٹی ڈالی جا رہی ہے اللہ کو اکبر اللہ اور ویرا غور کری آج انہاں دی خاطر تو اپنا سب کچھ قربان کر دینا ہے اے اپنے ہتھی تینوں دفن کر کے آ رہے ہیں مٹی پا کے آ رہے ہیں ہاتھ چاڑ کے آ رہے ہیں ہن کر کے مٹی پا کے تیری ٹیری دے اتے ہی ہاتھ چاڑے جا رہے ہیں اور جنہ دے خاطر تو کہنا میرے کل ٹائم نہیں ہے گا نا میں اپنے چو مصروف ہاں میں اپنے عدید و اقارب چو مصروف ہاں اے تیرتے ہاتھ بھی چاڑ کے آ رہے ہیں اللہ کو اکبر اللہ مسلمان دا نماز جنازہ پڑھیا کرو جڑا بندہ مسلمان دا نماز جنازہ پڑھتا ہے سرکار فرماتے ہیں اللہ احد پہاڑ جڑی نیکی عطا فرما دیندے نے احد پہاڑ کے اپنے مرکز جیتا ہے 13 کلومیٹر لمبا احد پہاڑ جڑا مسلمان دا نماز جنازہ پڑھتا اللہ ایڈی بڑی نیکی عطا فرما دیندے تے نا مٹی بھی پایا کرو تے جڑا قبرستان چلا جانا نال آپ فرماتے ہیں اللہ ایک اور نیکی عطا فرما دیندے اور پاڑی بھی ایک اور نیکی لگ گئی تے مٹی پایا کرو کل قیامت تک بدل دی نیکیاں ہی نہیں ہون گیاں ہوندیاں نا آ مٹی دیاں 2 بکاں آ جان گیاں ایک پڑھنے چو رکھن جان گیاں اندے گناہ ایک پڑھنے چو رکھے جان گے اے بکاں جڑیاں نے نا اے گناہاں تو پاریاں ہو جان گیاں اے کہے گا یا اللہ اے کی ہے اے کہے گا اللہ پاک فرمان گے اے او مٹی ہے جڑی تو اپنے مسلمان پرا دی قبر تے پائی سی آج اس مٹی پان دی وجہ کر کے سی تینوں معاف کر کے جنتاں لاٹ فرما دیتی اے پائیو جایا کرو قبرستان
ਜਿਹੜੇ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਨੇ ਮਿੱਟੀ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਪਾਉਂਦੇ ਪੈਣੇ, ਕਈ ਬੁੱਕਾਂ ਦੇ ਨਾਲ ਮਿੱਟੀ ਪਾਉਂਦੇ ਪੈਣੇ, ਕਈ ਕਈਆਂ ਦੇ ਨਾਲ ਮਿੱਟੀ ਪਾਉਂਦੇ ਪੈਣੇ। ਹੁਣ ਢੇਰੀ ਤਿਆਰ ਹੋ ਗਈ ਏ, ਢੇਰੀ ਊਂਟ ਦੀ ਕੋਹਾਨ ਵਾਂਗੂ ਤਿਆਰ ਕਰਿਆ ਕਰੋ, ਛੋਟੀ ਜੀ ਢੇਰੀ ਤਿਆਰ ਕਰਿਆ ਕਰੋ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਨਿੱਕੀ ਜੀ ਢੇਰੀ ਤਿਆਰ ਕਰਿਆ ਕਰੋ, ਵੱਡੇ ਵੱਡੇ ਪਹਾੜ ਨਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਕਰੋ ਨਾ। अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने हज़रत तेरी मुर्तज़ा नु कहा ना, ऐ मेरे बेटा अली इंज चला जा, एक गिट ते एक मुठ तो ज्यादा जिहड़ी कबर है ओनू पत्थर कर देना। अल्लाह अकबर, अल्लाह हज़रत तेरी मुर्तज़ा ने कबरां पत्थर कर दित्तियां, उच्चियां कबरां बनाउण तो अल्लाह दे पाक पैगंबर ने मना कीता। अल्लाह अकबर, अल्लाह पक्कियां कबरां बनाउण तो अल्लाह दे पाक पैगंबर ने मना कीता। और दोस्ता पक्कियां कबरां भी नहीं बनाउणियां, कच्चियां कबरां बनाया करो ना। हज़रत आयशा सिद्दीका बयान करदियां ने, नबी पाक दी सबर दे उत्ते सुर्ख रेता जी पई हुंदी सी, सुर्ख रंग दी केरी होया करदी सी, आप दी भी कबर कच्ची ना। नबी पाक ने फरमाया कबरां कच्चियां बनाया करो ना। हुण इहनूं कबर चों बंद कर दित्ता गया है ना। घर वाले दुआवां करदे पैणे, कब्रिस्तान चों दुआवां हुंदियां पईयां ने, अल्लाह सोने नूं माफ कर दे, अल्लाह दे दरजात बुलंद कर दे। घर वाले दुआवां करके ते वापस चले जांदे ने, घर वाले ना दुआवां करके वापस जा रहे होंदे ने। अल्लाह अकबर, अल्लाह ते नबी पाक फरमांदे ने मुर्दे नूं ना अल्लाह पाक इन्हां दे जान दे कदमां दा खड़ाक, पैरां दा खड़ाक सुना देंदे ने। मकसद की है और जिन्हां ते मान करदा सा अज कबर चो कल्ले नूं छोड़ के जा, जिहड़े कहंदे सी ना असीं तैनूं ना वेखीए, साडा दिन नहीं लंघदा, असीं तेरी ज़ियारत ना करिए, सानूं सुकून नहीं आंदा, असीं तेरे नाल मुलाकात ना करिए, साडी रोटी हजम नहीं हुंदी। अल्लाह अकबर, अल्लाह जेड़े दावे करदे सन, ओए जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, ओए जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, अज उन्हां भी बादियां आ रहियां ने। ओए जेड़े तरसदे दीद नूं दिने राती, अज उन्हां भी बारियां मारियां ने। ओए जंज इंजुआं दी अंदर आन टुकी, और जंज इंजुआं दी आन टुकी, अंदरों रूह दियां होइयां तैयारियां ने। और बाग अंदर जदों फसाने वाल खोले, पंछी उड़ गए मार उडारियां ने। और मोहम्मद बूटिया झूठाई जग सारा, अल्लाह सच्चे दियां सच्चियां यारियां ने। कौन काम आंदा कबर जो काम आंदा? आप फरमाते ने युतबाउल मय्यित सलास, नबी पाक फरमाते तीन चीज़ां मय्यत दे नाल जांदी, तीन चीज़ां नाल जांदियां ने। सरकार फरमाते ने अक़लुहु व अमलुहु व मालुहु, तीन चीज़ां बंदे दे नाल जांदियां ने। इहदे घर वाले नाल चले गए, इहदे नेक अमाल नाल चले गए, मुंह दा बोल नाल चला गया, तकड़ी दा तोल नाल चला गया, घर वाले नाल गए, नेक अमाल नाल गए ना। व मालुहु, आप फरमांदे ने दी माल दौलत नाल गए ना। इनू गड्डी ते पाके कब्रिस्तान ले जाया गया, वो गड्डी भी तो इंदा माल सी ना। अल्लाह को अकबर, अल्लाह इंदे उत्ते जड़ियां दोरां पाईयां ने, जेड़े कीमती कीमती लिबास पाए ने, वो भी इंदा माल सी ना। नबी पाक फरमांदे ने फायरजियू इसनानी, आप फरमांदे ने दो चीज़ां वापस आ जांदियां ने। दो चीज़ां बंदे दे नाल नहीं जांदियां, ना तां औलाद ही नाल जांदी है, ना बंदे दा माल ही नाल जांदा है। आप फरमांदे ने वाया बुका वागी दुन, इक्को शै बंदे दे नाल रहिंदी है। सहाबा कहंदे ने सोहणिया ओ किहड़ी शै आ? आप फरमांदे ने वाया बुका अमलुहु, जेड़ा इन्हें नेक कमाल कीता, जिहड़ियां नमाज़ां पढ़ियां ने, जिहड़ियां तहज्जुदां पढ़ियां ने, सदका खैरात कीता, लोकां दे नाल हुस्ने सलूक कीता, लोकां दे नाल चंगा रवैया वरतिया, मुंह दा बोल इहदे नाल जांदा, तकड़ी दा तोल इहदे नाल जांदा। आप फरमांदे ने नेक अमल
اعمال تو علاوہ سارا کچھ واپس مڑ کے آ جاتا ہے۔ پھر ویرا سوچ ساڈے نال کی جائے گا، اسی کو نیکیاں کیتیاں ہن تے نال جاون نا، دعا کرو اللہ نیکی کرن دی توفیق عطا فرمائے۔ یہ نیکی کر بھی لئیے نا، کسی تے کوئی احسان کر بھی لئیے تے کوئی گل بن جائے تے دڑل کر کے اندر منہ تے مار دی، اور میں فلاں ویلے تیرے کام نہیں آیا سا، جاری کیتی قدری کھوجو پا دیں۔ دعا کرو اللہ اس چیز کو محفوظ فرمائے۔ اور احسان جتلان نہ نیکی ختم ہو جاندی ہے، نیکی کے بارے بتان نہ نیکی ختم ہو جاندی ہے۔ مثال سنیے نا، نیکی کر دریا جو پام، ان دا مطلب یہ ہے کہ نیکی کر کے بھول جا، انہوں کدی کسی دے سامنے جندے تے احسان کیتا جتلاونا نہیں جتلاونا۔ دعا کرو اللہ عمر پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ ان قبر جو چلا گیا، قبر والا معاملہ بڑا اوکھا ہے۔ نبی پاک فرماندے نے نیک بندہ ہوندا ہے نا، اینو انج لگدا جویں سورج ڈوبدا پیا ہے، جدوں فریتے آگے نو بٹھا دے نے نا، یہ کہندا مینوں پتہ تسی کون جے، ایک منکر نے ایک نکیر ہے، تے کہندا مینوں انج کرو، مینوں پتہ ہے حساب لین آئے جے، اچھا کی کرنا چاہیے؟ یہ کہندا میری عصر دی نماز لنگدی پئی، مینوں عصر دی نماز پڑھنا ہے۔ انہیں قبر چ نماز کینوں یاد آئے گی؟ یہ دنیا تے چھڑیاں ہون گیاں، دعا کرو اللہ 5 ویلے پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے قبر چ بھی انہوں ہی یاد آونی ہے جنہیں دنیا تے نمازاں پڑھیاں ہون گیاں، جنہیں نمازی بن کے رہا ہوئے گا، جنہیں اللہ تے اندر رسول نال تعلق جوڑیا ہوئے گا، وہ قبر چ بھی سرخرو ہوئے گا، اگلے جہان بھی سرخرو ہوئے گا۔ اللہ اکبر۔ فریتے کہیں کہ سانو پتہ ہے تو نمازی بندہ ہے، اچھا ان کی کرنا ہے، ان ذرا تیار ہونا، اوہ حساب کتاب دے۔ اوہ پائی ایک گل یاد رکھیا جے، ساڈے کئی بھرا سلیباں تے لکھے ہیں سوالاں دے جواب سلیباں تے لکھی جاندے نے، کلمہ شریف لکھیا جا رہا ہے سلیباں تے، اور کئی تم پرچیاں بنا کے نا تناں سوالاں دے نال ہی رکھ دیندے نے۔ اوہ بھائی نبی پاک نے فرمایا قبراں چوں دجال دے فتنے دے قریب قریب فتنہ دیتا جائے گا، اور دجال دا فتنہ اے ہو جا ہوئے گا جڑا عقل تو ماورا ہوئے گا، بندہ دیکھ کے حیران ہو جائے گا، بندہ سمجھ گئے ہو کی گیا قبر چوں سوالاں دے جواب اونوں ہی آن گے جنوں اللہ نے توفیق عطا فرما دیتی۔ دعا کرو اللہ قبر چوں سوالاں دا جواب دین دی توفیق عطا فرمائے۔ جنہیں مرضی پرچیاں لے کے آؤ، آ دنیا دے استاد تے تانوں بوٹی نہیں مارن دیندے تے فریتے مارن دین گے۔ اللہ اکبر اللہ۔ پہلا سوال ہوئے گا من ربو کام، تیرا رب کون ہے؟ ویرا چھتی چھتی گل مکاواں، سونیا چھتی چھتی میں گل نوں سرے لاواں۔ سوال ہوئے گا من ربو کا، تیرا رب کون ہے؟ نیک بندہ کہے گا ربی اللہ، میرا رب اللہ۔ دوسرا سوال ہوئے گا ماں دینوں کا، تیرا دین کی ہے، کیڑے دین تے چلتا رہے ہیں؟ اوتے کوئی اے نہیں کہے گا میں شافعی ہوں، اے نہیں کہے گا میں حنابلہ ہوں، اے نہیں کہے گا میں مالکی ہوں، اے نہیں کہے گا میں حنفی ہوں، اے نہیں کہے گا میں وہابی ہوں، اے نہیں کہے گا میں دیوبندی ہوں، اے نہیں کہے گا میں شیعہ ہوں، اے نہیں کہے گا میں اہل حدیث ہوں۔ او تے ویرا کہنا پائے گا دینی الاسلام، میرا دین تا اسلام ہے، میں تا اللہ دے پاک پیغمبر دا دین منگیا، میں تا نبی پاک دا دین منتا رہا۔ تیسرا سوال ہوئے گا من نبیو کا، تیرا نبی کون ہے نا؟ او تے مومن نو کہنا پائے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے نبی پاک نے جڑے وعدے کیتے نے ورفعنا لک ذکرک، اللہ پورے کردے پینے۔ زمین دے اوتے بھی چرچے میرے محمد دے، زمین دیاں تہاں چوں بھی چرچے میرے محمد دے، آسماناں دے اوتے بھی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ پاک فرماندے نے میں رب میرے ملائکہ میرے محمد تے درود پڑھتے رہندے نے، اسی اپنے نبی تے درود بھیجدے رہنے ہم، آسمان تے چرچے ہو رہے نے میرے محمد دے ہو رہے نے صلی اللہ علیہ وسلم۔ انہوں فریتے کہن گے اے تو تم پاس ہو گیا ہے، تو تم پاس ہو گیا ہے، 100/100 نمبر لے لئی۔ سانو اے دس تیاری کتوں کیتی سی ہونا، آ مضمونہ دی تیاری کتوں کر کے آیا ہے نا، آ سوالاں دے جواب کتوں لے سی ہونا۔ اے کہہ گا میں اللہ دا قرآن پڑھیا سی، محمد دا فرمان پڑھیا سی صلی اللہ علیہ وسلم۔ فریتے کہنے واقعی بھائی تو کامیاب ہو گئے، تو تیاری بڑی مضبوط کر کے ہیں۔
تو رب دا قرآن پڑھتا رہے، نبی پاک دا فرمان پڑھتا رہے. اللہ اکبر اللہ. فرشتے کہنے گے ہن ایک کام کر، نم کا نومت العروس، انج سو جا جویں پہلی رات دی دلہن سوندی. یعنی پہلی رات دی دلہن ہوندی، میاں تو علاوہ کوئی اٹھا سکتا نہیں نا، اٹھاندا نہیں اٹھا سکتا. پاویں ماں دا تے پتر نال جنہ بھی پیار ہوئے نا، پہلی رات ماں بھی پتر دا بوا نہیں کھڑکاندی. اللہ اکبر اللہ. اے نا اللہ پاک کہن گے سو جا جویں پہلی رات دی دلہن سوندی ہے، جویں دلہن نوں اندے حامد تو علاوہ کوئی اٹھا نہیں سکتا، قیامت تک ستا رہا تینوں اللہ تو علاوہ کوئی جگا نہیں سکتا. یہ قبر جو مٹھی نیند لگ گئی نا، ہزاراں سال سونے اللہ نصیب چو فرما دے. یہ برا حال ہویا ہے نا. اللہ اکبر اللہ. بڑا اوکھا جے، بڑا اوکھا جے. آپ فرما دے اینوں نا قبر تو جدو جاندا ہے نا، قبر تو جاندا پہلے تک قبر نوں تسلی نال کٹ دیے تے جدو کٹ لیندی ہے نا، فرشتے آ جاندے نے، آ کے نوں اٹھا لیندے نے. ڈراؤنیاں شکلاں والے، وڈیاں وڈیاں نیلیاں اکھاں والے، وڈے وڈے دنداں والے اینوں اٹھاندے نے. کوئی دے ہاں بھئی سنا اے جناب نا ڈر کے بہ جاندا ہے. سوال کردے نے من ربو کا، کہندا ہاں ہاں لا ادری، مینوں پتہ ہی نہیں. ماں دینوں کا، ہاں ہاں لا ادری، مینوں پتہ ہی نہیں. من نبیوں کا، نبی کون ہے؟ ہاں ہاں لا ادری، مینوں نہیں پتا. دنیا تے لوگی کسے دا کلمہ پڑھدے سن مگر مینوں نہیں پتا. اللہ اکبر اللہ. فرشتے کہن گے نہ جانیا ہی، نہ جانن دی کوشش کیتی ہو، کاروبار کرن دا ول سی، پر جناب اے نہیں سوچیا سی میں رب دا قرآن پڑھ لواں. دکانداری دا ول سکھیا سی، اپنے جناب نکیاں ہوندے سکھن لگ پیا سن. دکانداری دے طریقے آندے سی، پر رب دے دین دے بارے کچھ نہیں پتا سی. نمازاں دے طریقے نہیں آندے سن. نہ تو جانیا نہ جانن دیاں کوششاں کیتیاں. فرشتے کہن گے نہ تو جناب جانیا نہ جانن دیاں کوششاں کیتیاں. اتوں آواز آ جائے گی ایندی قبر تنگ کر دیو، ایندی قبر نو اگ دے گھڑیاں چوں گھڑا بنا دیو. اللہ پاک فرمان کے نو گرزاں دے نال مارنا شروع کر دیو. گرداں دے نال ماریا جا رہا. اللہ اکبر اللہ. ہن چیخدا پیا، چرلاندہ پیا، سارا جان چیخا سندا پیا سوائے جنات تے انساناں تو. آپ فرماندے جے مینوں ڈر نہ ہوندا تسی اپنے مردے دفن کرنا چھڑ دیو گے، میں اللہ کو دعا کردا اللہ تانوں انہاں دی چیخو پکار سنا دے. پر دوستاں معاملہ بڑا اوکھا ہے. آ ویکھدے نہیں جی قبراں تے جا کے جانور ڈر جاندے نے، جانور اٹھ جاندے نے، یکدم کاں کاں کردے کاں اٹھ جاندے نے. کچر ریڑا جاندا پیا قبرستان دے کولوں لنگھیا بدک جاندا ہے. اے کی ہے قبراں چ لوکاں نوں ماراں پے رہا. نبی پاک ایک دن جا رہے نے قصبہ ڈاچی، آخری گل کر کے گل مکدی مکھاواں. آپ جا رہے نے تے دو قبراں دے کولوں لنگھے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جاندے پہنے. آپ دو قبراں دے کولوں لنگھے نا. نبی علیہ السلام دی ڈاچی قصبہ بدک گئی، قریب سی اللہ دے پاک پیغمبر نوں گرا دیندی نا. صحابہ کہندے نے سونے ڈاچی ڈر گئی ہے. آپ فرماندے نے او ڈاچیاں کدوں ڈریا کردیاں نے جنہاں دے سوار محمد کریم ہون. او ڈاچیاں کدوں بدکیا کردیاں نے جنہاں دے سوار آمینہ دے لال ورگے ہون. آپ فرماندے نے اصل چو معاملہ آ دو قبراں والیاں نوں قبراں چوں ماراں پیندیاں پیاں نے. نبی پاک فرماندے نے وڈے جرم نہیں، چھوٹے چھوٹے گناہاں دی وجہ کر کے قبراں والیاں نوں قبراں چوں ماراں پیندیاں پیاں نے. صحابہ کہندے نے سونیا انہاں دے جرم کی نے؟ آپ فرماندے نے انہاں چوں ایک ہوئے لا یتقی من البول، اے پیشاب دیاں چھٹاں تو نہیں بچیا کردا سی، جتے ہوندا سی جانوراں وانگوں موتر دتا کردا سی، پیشاب دیاں چھٹاں کو نہیں بچدا سی. اج قبر چوں ماراں پے رہیاں نے. دوسرا بندہ کون ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے وَرَجُلٌ يَمْشِي بِالنَّمِيمَةِ، ایک بندہ ہو جڑا چگل خور ہے، ایندی گل چکی ہوندے اگے، اوندی گل چکی ہوندے اگے، لوکاں چوں لڑائیاں پوان والا بندہ اج قبر چوں ماراں کھاندا پیا ہے. اجرانا چگلیاں کریا کرنا، لوکاں چوں لڑائیاں پوایا کرنا. کل قیامت دا دن ہوئے گا، باندر دا منہ بنا کے تے اللہ کھڑیاں فرما دین گے. لوکاں نوں پتہ لگ جائے گا آ چگل خور بندہ ہے، اے چگلیاں کرن والا بندہ ہے، آ چگلیاں کرن والی عورت ہے، آ چگل خور عورت ہے. اللہ کو اکبر اللہ. اے ویرا ڈر جا قبر دا عذاب وی بڑا اوکھا ہی نا. اللہ کول دعا کریا کر اللہ قبر دے عذاب کولوں محفوظ فرما لے.
جے ماراں پئیاں تے ہزاراں سال ماراں پین گی فرید گرداں نال مارن گے سرکار فرماندے نے ایک گرد پہاڑ نو مار دتی جائے تے پہاڑ ریتا ریتا ہو جائے اللہ اکبر اللہ دی دعا گن اللہ ساڑے دلاں چوں اللہ ساڑے دلاں چوں آخرت دی فکر پیدا فرما دے بھائیو موت دی تیاری کرو موت دا کوئی پتہ نہیں کیڑے ویلے آ جائے بڑے بڑے جید علماء اس دنیا نو چھاڑ کے چلے گئے نے اور نبی پاک نے قیامت دیاں نشانیاں چوں اے بھی نشانی دسی سی کہ اہل علم لوگ نا اہل علم لوگ جنہاں نو قرآن و سنت دے علم دا پتہ ہوئے گا وہ قیامت دے نزدیک دنیا چھوڑ کے اپنے اللہ کو چلے جان گے علم نو جڑا اللہ پاک نے قبض کرنا ہے نا علم اٹھاونا ہے ان دی ایک صورت اے بھی کہ اہل علم لوگ اٹھ جان گے دعا کرو اللہ سنو آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین